بسم اللہ الرحمن الرحیم. سجاد حسین 38 جیمبے ڈگورہ کسان زرعی مرکز فیصل آباد. اسی پہ نا امریکل گوبھی لگوائی سی تے یہ بہت ہی اچھے رزلٹ آئے. سفید کا یہ اپنی خصوصیات کلر سفید کورنگ پوری پتے دا صاحب آپ وڈ تاں سیدھا وا تاکہ ان پودیاں دی تعداد کھیت چ زیادہ تو زیادہ لگتی تے سفید دی مکمل سفید چھٹے تھلے ٹونڈ نکا تے پتے جڑے بالکل صاف تے شفاف تے مارکیٹ دے وچ ساریاں گوبھیاں تو اس ٹائم بیسٹ مقابلے دی تے تقریباً یہ 90 دن دی ورائٹی ہے جہدے وچوں 25 تو 30 دن دی پنیری تے 60 دن 60 تو 65 دن کھیت چ تیار ہو گئی تے بہت اچھے رزلٹ ایکسیلنٹ رزلٹ تے گرین گولڈ از ڈریم. اگر آپ کو ہماری ویڈیو پسند آئی ہو تو اس کو لائک کریں، ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں تاکہ ہماری آنے والی ہر ویڈیو کا نوٹیفیکیشن آپ تک پہنچ سکے.